آجا، آجا بھئی، اج میں نواں کم کر لیا، کیونکہ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ جی، پردہ لگ گیا۔ ہن کمرے دی جیہڑی دُدھ تیری ماں نہیں نا دیندی پئی، ہیں؟ تے توں ایویں ویہنی ایں جی مینوں دُدھ دیو، ہیں؟ ہن روویں توں؟ نہیں، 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 نہیں رونا۔ مزے دی گل دساں تہانوں کہ جنت گل نے چھک لئی تے کہنا چاہیدا شکر الحمدللہ، تے مجھے کہندی شکر ہے، شکر ہے۔ شکر، شکر نہیں، امی کہہ رہے شکریہ، شکریہ۔ شکریہ، شکریہ۔ بھل گیا۔ امی نوں دراصل بھل گیا سی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ ماشاءاللہ جی، افطاری دے وچ نا بنن لگے جی گھر دے سموسے تے کرسپی اور بڑے مزیدار بنن گے تے انشاءاللہ جی ہن بنانا سٹارٹ کردے آں۔ پیاز وی میں کٹ لیا، دھو وی لیا تے نالے ٹماٹر، ہر چیز جیہڑی پانی اے نا مصالحے چ، تیار کر کے رکھ لئی اے۔ اور ماشاءاللہ جی سموسے جیہڑے نا بڑے مزیدار، چٹکارے دار، کرسپی سموسے ہون گے۔ انشاءاللہ تہانوں وی مزہ آئے گا۔ جو جو چیزاں اسی وچ پاواں گے، نال نال تہاڈے نال شیئر کراں گے تاکہ تسی اپنے گھر بناؤ گے تے انشاءاللہ تہانوں وی مزہ آئے گا۔ ماشاءاللہ جی آلو جیہڑے میں اُپر ابوائل ہون واسطے رکھ دتے سی تے لگدا تقریباً نا آلو جیہڑے ابوائل ہو گئے۔ تے ہن نا چھری لے کے آنے تے چیک کردے آں آلو گلے آ کہ نہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی آلو جیہڑے نا گلے پئے۔ ماشاءاللہ جی آلو جیہڑے ابوائل ہو گئے۔ ہن باقی دا مصالحہ تیار کردے تے نال اپنے بھین بھراواں نوں شیئر کراں گے۔ تھوڑے جیہے آلو کچے رکھے آ، بھئی بھنے چ ہی ہونے۔ چلو جی، ہن چٹائی وچھانے آں، ایتھے سارا سامان جیہڑا تیار کراں گے۔ تے امی کہہ رہے کہ نا آلو تھوڑے نا کچیرے رکھیو تاکہ بھونی دے وچ نا گل جان گے۔ تے اماں جی نوں ایہہ نہیں پتا کہ اسی بنا کی رہے آں۔ آہ شکر اک بندے نے مینوں دتی اے۔ اوہنے کہیا بھئی یار، ایہہ دیسی شکر اے تے توں ٹرائی کر، انشاءاللہ تعالیٰ توں میرے کول۔ خوشبو پیاری اے نا۔ زبردست۔ ایہدی شام نوں چاہ بناواں گے۔ ایں لگدا جیویں دیسی گھیو چ بنیا ہوندا۔ نہیں، ایہہ دیسی شکر اے نا، دیسی شکر، ایہدے چ کوئی کیمیکل، کوئی ایسی چیز نہیں ہیگی۔ دیسی، ایہدے وچ وی سمیل آندی ہوندی اے۔ دیسی ظاہر اے۔ بہت پیاری۔ ہاں، تے ایہدی شامی چاہ بنانی، جے اگر چنگی ہوئی نا تاں آپاں نوں کہواں گے کہ سانوں کلو ڈیڑھ دے دیا۔ ہیں؟ چلو صحیح۔ ٹھیک ہو۔ الحمدللہ جی، سامان میں سارا رکھ لیا۔ ہن جیہڑا اپنی تیاری کردے آں، آلو ابوائل ہو گئے آ، باقی دا جیہڑا مصالحہ اوہدے وچ تیار کر کے رکھ لینے۔ فیر آٹے دا میں ایدھر کر لیا اور سموسے دا جیہڑا مصالحہ فل کرنا اوہ ایدھر کر لیا۔ تے دھنیا تے پودینہ جیہڑا میرا ہلے صاف کرن والا پیا، باقی مصالحے جیہڑے میں تہانوں دس دینی آں کہ ہلدی اے، سکا دھنیا پیسیا ہویا، یعنی کہ سارے کافی گرم مصالحے مکس کیتے ہوئے آ، تے اجوائن، کلونجی تے زیرہ پیسیا ہویا، میتھی جیہڑی سکائی سی گھر دے وچ، اسی اوہ آ فریش، تے دادر مرچ تے اچار گوشت مصالحہ۔ اسی بناؤن لگے جی آلو والے سموسے، تے اوہناں وچ نا فیر گوشت دا ذائقہ آوے، ہنے آلو ہی آ، تے ذائقہ اسی گوشت دا لیاؤن واسطے ٹکی پاواں گے۔ ایہہ ٹکی پانی اسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ۔ پانی دتا امی، گرا دینے تے ٹھنڈا پا لین تاکہ آلو جلدی چھلی جان۔ گرم بہت نیں آلو، تے اس لئی پانی ٹھنڈا پانے تاکہ آلو جلدی چھلی جائے۔ ہوئے ہوئے ہوئے۔ بڑے گرم، پانی ٹھنڈا وی پایا تاں وی نہیں ٹھنڈے۔ میں نا مقدس فیر اس طرح کردا، توں سموسیاں دا سامان سون تیار کر لا، ہیں؟ تے میں نا یار، میں پردے نہ لا لواں۔ کی خیال اے؟ اوہ پردے دے اگے جیہڑا تاں پچھان نہیں لائی دا سی اگوں، اوہ وی مینوں دے دے چک کے۔ اوہ کتھے پیا؟ شاپر دے وچ، جیہڑی امی دی چارپائی دے اُتے شاپر اے نا، ہاں۔ اوہدے وچ سارا کچھ ہی اے۔ کیونکہ ہن جیہڑے پردے نیں جی، ایہہ لا دئیے، کیونکہ اوہدا فائدہ ایہہ ہوگا کہ پردے اگے ہو گئے تاں مکھی شکھی اندر نہیں جائے گی۔ جی ہن ساڈی جنت گل اندر ستی ہوئی نا، تاں مکھیاں دی وجہ توں اسی اُتے کپڑا پایا ہویا اے۔ کیونکہ مکھی بہت ہے۔ ماشاءاللہ، جنت گل ساڈی جی ماشاءاللہ اٹھ گئی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ او واہ بھئی واہ، اج تے جنت گل ہسی ہے۔ تسی جنت گل نوں آ کے چک لو، اٹھ گئی ہن تے بس سموسے سموسے تیار کر لے۔ کیونکہ ہن اٹھ گئی ہے تے اوہنے کم کوئی نہیں کرن دینا۔ آ جاؤ، 2 منٹ تسی چک لو۔ الحمدللہ جی، مسالہ تے میں تیار کر لیا۔ سب توں زیادہ محنت لگدی ہے نا، اوہ لگدی ہے سموسے دی ڈو تیار کرن واسطے۔ ایہہ ایداں انی سخت بناؤنی پیندی ہے، یعنی کہ جدوں ایہنوں آٹا نوں گنھی دا نا تے کناں چ سیک نکلن لگ جاندا، موڈھے تے بازو تھک جاندے آ، اینا زور کے آٹا گنھنا پیندا۔ ماشاءاللہ جی، دادی پوتی جیہڑی ادھر بیٹھ کے گپاں لا رہیاں۔ ددھ تیری ماں نہیں نا دیندی پئی، ہیں؟ تے توں ایویں ویہنی ایں جی مینوں ددھ دیو، ہیں؟ ہن روویں توں؟ نہیں، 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 رونا نہیں، رونا نہیں۔ تھوڑا جیہا ٹائم ہے، اوہ بنا لوے تے مڑ تینوں نا ددھ دیسی گی۔ اوئے ہوئے ہوئے ہوئے، مکھیاں بہت زیادہ نیں مقدس، چھیتی کر لا۔ الحمدللہ جی، پردہ وی ادھروں میں لگا دتا ہے، یعنی کہ چھڑ، پردے اجے باقی نیں۔ آہ کی کاہدا پیاز نیں؟ ہاں جی، مسالہ پیاز، ٹماٹر تے ہری، نہیں، بس پیاز، ٹماٹر تے خشک مسالے۔ تے ادرک جیہڑی ہے نا، میں پہلے کٹ لئی سی، فیر آلو کٹ لئے تے ہن اتے دھنیا، مسالہ جیہڑا تیار کیتا اوہ وچ پا کے تے دھنیا تے پودینہ پا دتا تے ہن نا ایہناں نوں مکس کر لینے تاکہ سارا مسالہ اکو جیہا ہو جائے۔ ماشاءاللہ جی، آٹا تے میں گن کے رکھ لیا کہ جنی تک ڈو سیٹ ہوندی ہے نا، اونی دیر تک نا روٹیاں بنا لینی ہے دو۔ بسم اللہ۔ پچھے تو رکھ لے، آ پھڑ۔ ماشاءاللہ جی، ہن پیڑے جیہڑے میں کر کے رکھ لئے تے سموسہ جیہڑا نا، ٹکی میں ویلی ہے، پر چھوٹا سموسہ بنیا وا، سموسہ ہی سمجھو بنی ہے۔ تے ہن میں تھوڑا بڑا پیڑا کر کے تے فیر بڑا سموسہ بناواں۔ الحمدللہ جی، پردہ لگ گیا۔ ہن کمرے دی جیہڑی ہے نا لک کچھ اس طرح دی ہو گئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، آ جاؤ سموسے والے، افطاری ٹائم کھواواں گے تہانوں۔ پیپ جی پانی والے میں لپیٹن لگا سی تے مینوں یاد آیا کہ اک سسٹر نے کمنٹ کیتا سی کہ بھائی جیہڑا پیپ ہے نا، اوہ تسی جیہڑی اوہ ٹوٹی لگی نا تہاڈی، اوہدے تھلے لا دیو تاکہ تہاڈے کپڑے شپڑے گلے نہیں ہویا کرن گے۔ تے قینچی میں لیا کے رکھ لئی ہے تے ہن پیپ جیہڑا ہے نا، ایتھوں کٹ لینے آں۔ تے ایہہ ہیگا ونگا، ایہنوں گرم کر کے سدھا کر کے تے فیر ٹوٹی تھلے لا لئیے۔ ایہہ گل واقعی صحیح ہے تاکہ کپڑے وی بچ جان گے تے برتن شرتن وی سوکھے دھوتے جان گے۔ پیپ جی میں الحمدللہ کٹ لیا، ایہہ دیکھو، تے ایہنوں سیک کے میں بالکل سدھا کیتا، کیونکہ ونگا سی، فیر اگر ونگا لا دین تاں فیر دیوار تے پانی جانا سی۔ آہ کلمپ جیہڑا ہے میں رکھیا ہویا ہے، ایہدے نال اتوں ٹائٹ کر دینے آں تاکہ پیپ اترے نہ۔ لو امی جان، اگے تسی روز ہی جیہڑا نا سارے کپڑے گلے کر لیندے سی، ہن دیکھو ٹوٹی پیپ صحیح لگ گیا؟ ہاں، صحیح ہے۔ کہ نہیں صحیح؟ نہیں، صحیح ہے۔ ایہہ زیادہ لمبا تاں نہیں ہیگا؟ نہیں۔ فل ٹوٹی چھڈو کھاں فل؟ نہیں، لمبا تاں کاٹ نہیں سکدے۔ ہاں، فل چھڈو نا ٹوٹی فل۔ اس طرح۔ منگوا نا، بنگلیاں نوں پانی دے لواں۔ بنگلیاں نوں؟ ہاں۔ کنہاں نوں؟ بنگلیاں نوں؟ گملے امی۔ گملے۔ چلو رو لیاؤ، میں دے آواں جا کے۔ آ تسی بوہا کھولو۔ لو جی، ہن جیہڑے باہر گملے رکھے ہوئے سی، اوہ میرے خیال سکے پئے نیں۔ تے کہندے پانی جیہڑا ہے نا، اوہ لا لو۔ لو جی، اسی ایہہ دوپہر بوٹی لائی ہوئی ہے۔ دو دو تسبیحاں امی ہوراں نے ٹنگیاں ہوئیاں۔ امی، آہ اک اگے وی تسبیح پئی ہے، ایہہ وی تسی اندروں لیا کے ٹنگ دتی سی ایتھے، ایہہ لو۔ ایہہ نہیں ٹنگی۔ ہاں۔ چلو، پڑھ لو۔ ماشاءاللہ جی، کافی بھین بھائی میرے کہندے سی کہ کلر بہت اچھا لگ رہیا ہے، تے اک میری سسٹر نے کمنٹ کیتا کہ جیہڑا ہے نا مٹی کلر اوہ اچھا لگ رہیا سی۔ تے ایہہ جیہڑا اتے اسی کلر کیتا ہے نا، ایہہ وی مٹی ہے لیکن لال مٹی دا کلر ہے۔ تھلے اسی بارڈر بنایا تے پھل اسی کڈھنے سی، لیکن بھیناں دے کمنٹ آئے کافی دے کہ بھائی پھل پھل نہ کڈھے جے، ایداں سادہ ہی سوہنا لگ رہیا ہے۔ تے پھل بوٹے اسی کینسل کر دتے ہے۔ تے ہن جی ایہہ دیواراں نوں جی اسی کرنا پوچا پوچا، تے ایہہ وی انشاءاللہ کراں گے، کیونکہ پہلے اسی لپائی کرنی ہے۔ ایہہ ویہڑے دی، تے اس توں بعد جیہڑا نا دیواراں نوں پوچا کراں گے۔ یا نہیں، بلکہ اگر بعد چ کیتا تاں تھلے داغ لگن گے پوچے دے۔ ایہدا مطلب ہے پہلے کر لئیے دیواراں نوں پوچا مٹی رنگ دا، تے فیر لپائی کراں گے تاکہ داغ جیہڑے اگر گرن وی نا تاں چھپ جان۔ پھڑاؤ ہتھ امی، زور لاؤ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تھک گئے ہو؟ چلو کوئی نہیں، تسی جتی پا لو، جائے نماز میں کونج دینا۔ تے وی اوتھے ٹنگ دیاں کہ اندر رکھنی جے؟ ہاں؟ ہاں، ایتھے لے جاؤ۔ ایتھے ٹنگ لو، فیر ہتھ دھو کے، واش روم چ ہو کے تے فیر جیہڑا نا لاہ لیا جے۔ آ جا، آ جا بھئی، اج میں نواں کم کر لیا، کیونکہ ہن تینوں پتہ اندر جی اسی، دراصل میں تہاڈے نال یوٹیوب فیملی شیئر کردے آں، کیونکہ اندر جی ہن رات نوں گرمی ہوندی ہے تے مچھر وی ہوندا، پسینہ ہوندا۔ تے اج جی اسی پکھا وی باہر کڈھ لیا، پنکھا وی تے چارپائیاں وی ہن باہر کڈھن لگے آں۔ تے جی اج اسی ارادہ بنا رہے آں، میں تے امی فیصلہ کیتا، مقدس دا فیصلہ پینڈنگ ہے۔ امی، تسی اینوں پھڑو تے میں نا برتن چک کے تے اندر رکھ لیندی۔ برتن رکھ لا فیر۔ تسی ایہناں گلاں کرو، گپاں۔ ہاں، فیر جیہڑی باقی گل بات اوہ بعد چ کردے آں، پہلے برتن رکھ لا۔ گل کر، کی آہنی؟ کی آہنی؟ بھکھی ہے؟ رجی ہے۔ ہاں؟ ایہہ جی جیہڑی جنت گل ہے نا، ماشاءاللہ، ایہہ سانوں کوئی کم نہیں کرن دیندی۔ ایہہ خالی کمائیندی۔ اس اپنی مرضی نال ہی سونا امی، اپنے کہن نال نہیں سونا۔ ایہہ سوندی جاندی ہے۔ سوندی جاندی ہے؟ ہاں، ویکھ، سوندی جاندی ہے۔ گملے جیہڑے نا بہت زیادہ گندے ہوئے سیگے تے ایہناں نوں نا دھو لیندے آں تاکہ صاف ستھرے ہون گے تے چمکو گے۔ شکر ہے کہ یار پیپ والا کم نا چنگا ہو گیا، کپڑیاں تے گلے نہیں ہوندے ہیگے، نہ چھٹے پیندے۔ دو نا گملے ایدھر رکھ دتے تاکہ ونڈو وی سوہنی لگے تے اک آلے دے وچ رکھ دینے، آلا وی سج جائے گا۔ تے ہن نا سارے نے تے اماں جی نے تے عمران نے تے ڈیسائیڈ کر لیا کہ باہر ہی سونا وا، گرمی ہیگی اندر۔ تے پر میں جیہڑا نا کینسل کر دتا، کیونکہ سونا کیوں کہ جنت ہیگی ہے چھوٹی جیہی تے باہر مچھر وی بہت زیادہ وا تے مچھردانی وی نہیں، اس کر کے نا میں کہیا کہ اندر ہی سونا وا، باہر نہیں سونا۔ مچھر تاں زیادہ ہیگا، لیکن اوہدے واسطے میں پکھا رکھیا سی، لیکن ایہہ کہ جدوں پکھا چلاواں گے تے جنت گل نوں ٹھنڈ لگے گی۔ ہاں جی۔ ہاں، کیونکہ اپنے واسطے تاں ٹھیک ہے نا پنکھا، فی الحال بچی واسطے نہیں ٹھیک۔ جیہڑا پنکھا اپنا وا، ایہہ تے چلدا وا نھیری۔ ہاں، نھیر چلاوندا، پر میں باہر سوں جاؤں گا تے تسی امی تے توں تے اندر سوں جائے جے، ٹھیک ہے؟ مزے دی گل دساں تہانوں کہ جنت گل نے چھک لئی تے کہنا چاہیدا شکر الحمدللہ، تے اماں جی کہندی شکر ہے، شکر ہے۔ شکر، شکر نہیں، امی کہہ رہے شکریہ، ہاں، شکریہ۔ شکریہ، شکریہ۔ بھل گیا۔ امی نوں دراصل بھل گیا سی۔ شکریہ، شکریہ، شکریہ۔ امی، اتے تسبیح کر کے کی پڑھ رہے ہو؟ سبحان اللہ۔ اچھا، سبحان اللہ، سبحان اللہ۔ اوہ نا، ویہندی ہے۔ تسبیح دیکھدی ہے نا، کھیلدی پئی۔ اچھا، چلو۔ ہٹائی جاندے، کھلائی جاندے تے نال تسبیح کری جاندے۔ میں وی پٹھا پہلے بول جاندی۔ پہلے کہندی ہٹائی جاندے، کہندی کھلائی جاندے۔ تے جی اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔